ایہہ آ چودھری لے کے آیا مکی تے چیک کرو ذرا کھلردی پھردی۔ اوئے اوہ تاں سٹی ہوئی آ، اوہ چیک کرو، آہ چیک کر۔ میں کہیا چاچو میں لیا، کہندا نہیں میں لیاؤنا۔ تے ایدھر ایمبر رانی، ماشاءاللہ، ماشاءاللہ، میرا راجا بیٹا۔ ہاں پتر۔ بنایا وی کھلا تھوڑا جیہا دوواں واسطے آ، وی رب نے جے کوئی ہور توفیق دتی تے اک چیز ہور آ جاوے۔ ایمبر دا بندہ۔ پچھلی تے کوڑی بڑی سی جیہڑی لے کے آئے سی۔ ڈالر، ڈالر راضی بہت ہو جاندا جی، جدوں چھڈی دا نا، بہت راضی ہوندا وی۔ یا گھوڑی سست ہونی یا یاسین تیز ہوئے گا۔ یاسین تیز ہوؤگا، گھوڑی تے سست نہیں ہوندی۔ آن دے، لو جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، آ جا رانی، آ جا۔ لو جی، ماشاءاللہ، کڈھ دے رسا۔ اندر ہی ویکھ لیندے۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کداں دا گزردا تے آپاں کی کی کردے آں۔ ساریاں نوں پتا کہ کل ایمبر دا جیہڑا روم آ اوہ بالکل فائنلی تیار ہو گیا تے چاچا چلا گیا 2 دن واسطے۔ اپنیاں اٹاں، ریتو، ایہہ چیزاں تھوڑیاں جیہیاں گھٹ آ رہیاں سی، مطلب آ ہی نہیں سی رہیاں۔ اک دن the time لے رہیا سی تے عثمانے نوں چاچا چاہیدا سی تے اودھر چلا گیا وا۔ سو تاں کر کے آپاں نوں چاچے توں 2 دن جیہڑی آ اوہ چاچے نے اپنے توں لے لئی آ چھٹی۔ تے باقی جیہڑی اج the routine آ اوہ کردے آں تہاڈے نال سانجھی شیئر۔ جڑ کے رہنا وا، ولاگ پورا دیکھنا، انشاءاللہ تہانوں اچھا لگے گا، تہانوں مزہ آئے گا۔ لو جی، سویرے سویرے ہی، آئے ہائے ہائے ہائے، رب دا شکر آ، اٹھدے اٹھدے ہی ماشاءاللہ اٹاں آ گئیاں جی۔ سب توں پہلے اٹھدے خوشخبری آ لبھ گئی آ، بڑی گل آ۔ مکاناں واسطے جیہڑیاں نا اٹاں آ گئیاں سویرے سویرے، شکر رب دا۔ بس، بس، بس۔ ایمبر، ایمبر پہ جا۔ لو جی، اٹاں آ گئیاں جی۔ 2000۔ ہیں؟ آہ والا، ہاں۔ آہ چک، آہ اٹ تے آہ اٹ جیہڑی ہے۔ آہ دوویں۔ ہاں۔ ہنے کڈھ کے لیائے تتیاں۔ تتیاں فیر بھٹھے دے اندروں ہی آئیاں، بس ٹھیک آ۔ کل ایہی لیاؤندے سی نا اٹاں۔ کل ایہہ نہیں سی بھیجیاں، کل باہر پئیاں گھل دیندا سی۔ تے اوہ ٹرالے توں لوائیاں، میں کہیا اندر والیاں چاہیدیاں سانوں جیہڑیاں اندر پئیاں۔ ایہہ آ چودھری لے تے آیا مکی تے چیک کرو ذرا کھلردی پھردی۔ اوئے اوہ تاں سٹی ہوئی آ، اوہ چیک کرو، آہ چیک کر۔ میں کہیا چاچو میں لیا، کہندا نہیں میں لیاؤنا۔ نہیں، نہیں، توں چیک تاں کر نا۔ صدقے جاواں تہاڈے میں، رک جا۔ اوئے ایہنوں روک لا بھراوا۔ او رک جا چودھری، رک جا۔ منیا اج توں چلا گیا لین۔ میں کہیا منیا اج توں لین چلا گیا، ادھی کیر کے لیاندی آ۔ اوئے آہ ایتھے آن کے ڈگی آ۔ سن لو، ہیلو، سدھا کر کے نال نال دی لے کے آئیں ہولی ہولی۔ ایہہ جانا ہن۔ پتا ہی آ مینوں۔ دہاڑا پورا لے لئی۔ مکی؟ ہاں۔ ایہہ مل ہی لے لئی آ؟ نہیں۔ ہاں۔ دکھا لئی آ۔ اچھا، چلیاں توڑ کے دینیاں، فیر تاں ودھیا ہو گیا۔ ہیں؟ گیس دا پیکج۔ پیکج ہی لگ گیا آن دے۔ اوہ جیہڑی رولا پایا سی، پیکج لگا مکی تے پیکج، ہے نا؟ اوہدے وچوں ایدھر آپاں رکھا رہیا وا، 2 کلے سیگی، 1.5 کلہ عوام نوں دہاڑا آپاں۔ اچھا واہ، آن دے چودھری، اینا ڈھلا۔ آن دے، آن دے۔ آہ چیک کرو ایہناں دے حساب، ایہہ کڈے سچارے آ ماشاءاللہ۔ سارے وچ رج کے لیائے۔ آہ ویکھیں ہن۔ بس ٹھیک ہے، نہیں، نہیں، لا دوں گا، آؤں گا۔ ٹھیک ہے، جان دے، سدھا رکھ کے، تھوڑا جیہا ارے نوں رکھ کے جان دے۔ نہیں تے جے پہلاں دھیان رکھیا ہوندا فیر۔ پہلاں سڑک تے نہیں کرے۔ ہاں۔ ایتھوں بھجایا نا جدوں، اودوں کرے آ۔ تے بھجاؤن دی تہانوں لوڑ کیڈی کی سی؟ جلدی سی نا چودھری نوں۔ چلو وی چلو منڈیو، چلو کھچ دو سپیڈ اج۔ اج مینوں لگدا مستری توں اج بہتے کم آ۔ اوہی میں سوچی جانا۔ یاسین، اندرلیاں ساریاں کھرلیاں، وڈی، اوہ نکیاں دو کھرلیاں، نکو نک کر کے ٹرالی پوری پا دینی آ۔ ٹرالی پا کے تے اللہ دی سپرد فیر نویں سریوں چل جانا آپاں۔ اج میں کہیا وی دھکی کڈھ دیو۔ گاواں پٹھے چھڈ چھڈ کھڑون جتھے مرضی، پر کھرلیاں بھر دیو۔ بس ٹھیک آ، دھیان نال کتر، دھیان نال میرا ویر، ہتھ نہ دلیں۔ لو جی، ایدھر ہو رہیاں نہائیاں نہائیاں ہے۔ جدن دا چاچا آیا سی، تہانوں ایہہ وی نہیں وکھا سکے۔ میں کہیا وی چلو، پانی ایہناں دا ہو گیا تھوڑا جیہا گندا، لیکن کڈھنا نہیں ہیگا کیونکہ دو ڈنگ صرف اوہ وا پٹھیاں دا۔ مڑ کے ایہنوں آپاں واہ کے ایتھے لوسن بیجنا ایس پیلی دے وچ، تاں کر کے فیر نا رونی خراب ہو جانی تھوڑی۔ سو ایہہ آ وی 2 دن وڑا کے اس توں بعد کڈھاں گے پانی۔ تے ایدھر ایمبر رانی، ماشاءاللہ، ماشاءاللہ، میرا راجا بیٹا۔ ہاں پتر، شاباش۔ کداں ایمبر، ٹھیک آ؟ ماشاءاللہ۔ لو جی، ایمبر رانی ماشاءاللہ پوری سوہنی ہے، سنکھی ہیر لگدی اج تاں۔ تے اتوں ماشاءاللہ ایہدا جیہڑا ہویا وا گھر تیار، اوہ تاں بمب نکل گئی نا، اللہ رکھے خیر۔ ایہدے وچ مٹی باہر آپاں جیہڑی ساری ہے نا، دو ریڑھے وڈے، اوہ رکھوا لئی آ۔ آہ دیکھو، آہ سٹوا لئی سی کل۔ ایہہ ہن نا جدوں ایدھروں ویہلے ہوئے تے فیر اللہ رکھے خیر، ریڑھیاں بھر بھر کے آپاں نا اندر سٹ لینی آ ایہدے وچ۔ ایہہ آ وی بڑا ودھیا نظام ہو جاؤگا۔ ساریاں تھوڑی صفائی کر کے، چیزاں وغیرہ چک کے تے فیر ایہدے اندر آپاں مٹی سٹ کے ایہنوں لیول کر کے فیر ایمبر رانی دا آپاں رسا کڈھ دینا۔ فیر اللہ دے سپرد، جتھے جی کرے اوتھے کھڑووے، اوتھے کھاوے پیوے، جتھے جی کردا وا۔ کھرلی وی ہن میں کہندا بس چھیتی چھیتی سک جاوے۔ چلو اللہ رکھے خیر۔ بس کڈھ دینا سارا سامان نا باہر کڈھ دینا تھوڑی دیر تک۔ لو جی، آہ ہو گیا جی کم شروع۔ لگ پئے مٹی سٹن جوان اندر۔ یاسین لگا سی، جتی لاہ تی یاسین نے، تے وقاص آؤندا ہی بڑا حیران ہویا وچارا وی یار جتی لاہ تی یار یاسین توں، وی توں آپدے نے کم دی سپیڈ ودھاؤن لگا ہیں۔ جتی لاہ تے کم کرنا چاہیدا۔ ہاں ہاں، ایداں ہی، ایداں ہی۔ کہی نہ مار لئیں پیر تے میرا ویر۔ چلو چلو سٹو یار، بہت ٹائم ہو گیا اج تاں۔ ویکھ لو، مٹی سٹ لئی اندر تے بس اک واری نا فیر اس توں بعد ایمبر نوں آپاں چھڈدے آں۔ اج ایمبر نوں ہر حال چ چھڈ دینا اندر۔ اوہ وی وچاری بڑی اوکھی، کدی ایدھر چھڈ کے ایدھر کردے آں۔ تے ایدھر چیک کرو جی، ماشاءاللہ ریتو آ گئی اپنی۔ ریت دا راتی جیہڑا ٹرالا نا اوہ سٹا لیا سی، رات دی ریت آ گئی، سویرے تڑکے آ گئی، اٹاں آ گئیاں، ایہہ وی سکون ہو گیا۔ تے اج گلا میرا جیہڑا بڑا زیادہ دکھدا پیا، آواز ہلکی پھلکی چینج لگدی ہونی آ۔ موسم بدلن دے کر کے پتہ نہیں کی ہویا وا کہ گل دکھدا بڑا وا تے بولن دے وچ بڑی مطلب ہوندی آ، جیویں خراش آؤندی ہوندی نا بولن دے وچ، اوہ کم ہوندا پیا وا۔ تے موسم دی تبدیلی آ جی ایہہ۔ ایہہ آ وی باقی چاچا ہن گیا سی تے 1-2 دن بعد انشاءاللہ آ جائے گا چاچا۔ آہ اٹاں تے جیہڑا ریتا سی ایہہ رہندی سی تے ایہہ وی میں کل تہیا کیتا سی وی ایہہ میں سٹاؤنی آ ہر حال دے وچ، جو مرضی ہو جاوے، ایہہ کم نبیڑنا ہی نبیڑنا سی۔ تے الحمدللہ اوہ ایہہ نبڑ گیا، اوہ جان سکھالی ہو گئی تھوڑی جیہی۔ سیمنٹ آ، بجری اپنے کول پئی آ وادھو، روڑی پئی آ وادھو۔ تے اپنے کول آہ جیہڑی اٹ بڑی پئی آ، آہ سارے روڑے روڑی ایہہ اوہ ایہدے تھلے ساری آ، اوہ اودھر پئی آ۔ سو ایہہ آ وی ایہہ بجری روڑی ایہناں دا مسئلہ نہیں آپاں نوں ہیگا، مسئلہ ایہدا سی۔ تے اٹاں ہن آ گئیاں، اٹاں فیر منگاؤندے آں شام نوں یا صبح تڑکے، فیر اگلے دن اٹاں منگاؤندے آں۔ ایہہ وی کوئی 8-10 ہزار اٹ منگا کے رکھدے آں تے فیر کم چالو ہوئے گا، فیر کم دا وی سواد آؤگا تے مسئلہ پریشانی نہیں ہوؤگی۔ ایہہ وی کم دے نال دی نال ہوندے رہن گے۔ سٹ لو، سٹ لو وی منڈیو، ہن آپاں ٹائم ٹائم نال نبیڑ دئیے۔ ایمبر وی وچاری کہندی ہونی آ کہ میرے نال ایہناں نے چنگا شغل لایا، ایدھروں چھڈ دے اودھر بنھے، اودھروں چھڈ دے ایدھر بنھ دیندے آ۔ تے اج ایہہ آپاں کر لئیے سارا، ایمبر اج چھڈ دینی اندر اوہدے اندر۔ لو جی، لگ پئے پانی لاؤن، مٹی تقریباً ادھی کو ہو گئی آ۔ سیم پتلی، پتلا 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 سٹ، صرف پتلا پتلا گھما دے اک واری آسے پاسے۔ ہاں، اوہ گھما دے ایداں آسے پاسے۔ ہاں، ٹھیک آ، ٹھیک آ، ٹھیک آ۔ اودھر گھما ایہہ کھرلی آ۔ ہاں، بس ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ بس، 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 بہت آ، بہت آ، چکڑ نہیں کرنا۔ ایہدے تے ہو جاوے، کوئی نہیں۔ نہ، نہ، خیر صلا، کوئی نہیں۔ اوہ اتے لا، اتے مار ماڑا جیہا، ایتھے کی، ہاں۔ لے بس، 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 خیر صلا، خیر صلا۔ ایدھر، ایدھر۔ لو جی، مٹی پے گئی، یاسین نے تے وقاص نے پا تی بڑی سوہنی۔ تے لگے آ منڈے ہن پدھر کرن۔ کھل کے پدھر کر یاسین، ایڈا نا، اوہ کی کہندے ہوندے آ کہ پیار نال۔ ہاں۔ کھل کے کر دے اینڈ تے، مڑ کے ماڑا موٹا کر دیویں نا۔ روڑے آ نا، روڑیاں توں کہی تلکدی، پیر تے وجن دا ڈر وی ہیگا۔ ہائے، اینی معصومیت۔ ہتھ پیر وی بچاؤنے ہوندے آ نا۔ اینی معصومیت تے فیر ظاہری گل ہے یار۔ یہ جو تیرا سبھا ہے نا، یہ بہت اچھا ہے۔ ہیں؟ مینوں تے بھراوا تاپ چڑھیا، مینوں لگدا جیویں گل نے نا بہتا ہی کم خراب کیتا، پر کھچ کے بولنا پیندا مینوں۔ سردی دا موسم آ، کوئی اثر پے گیا۔ نہیں یار، میں مینوں لگدا کل جدوں چاچا گیا مستری، ہاں۔ اس توں بعد ٹھنڈے پانی نال لیا نہا۔ ہاں۔ اتوں میں پے گیا تریڑ چ تے اوہنے کم کرتا خراب۔ اوکے کرتا۔ ہاں، شبنم کی ایسی کی تیسی، فیر اس نے ایسی کی تیسی پھیر دی۔ ہاں۔ تے لو جی، آہ اک واری ہو جاوے مٹی پدھر کر کے تے فیر انشاءاللہ گھوڑی اندر چھڈدے آں۔ تے سیم، توں کم کرا لا، آہ کرا لو تے داند تھوڑے پٹھے رکھا دے۔ ٹھیک آ، تے میں یار دوائی لے آواں بھج کے، ہیں۔ لے آ۔ ایہہ نہ ہووے کہ مڑ کے کم ودھ جاوے۔ ٹائمو ٹائم نبڑنا چاہیدا، کیوں یاسین؟ ہاں، فیر درجن آنڈیاں دی کھانی پوے۔ استاد جی، پوڑی چک دیو، ایمبر رانی چھڈ دئیے۔ اوہ وی کہندی ہونی آ بددعاواں گالاں وچ ای، یاسین نوں تے بہتیاں پیندیاں ہونیاں بئی اینا سلو۔ میرے تے سگوں راضی ہوندی ہونی آ۔ کیوں؟ میری چال اوہنوں پسند ہونی آ۔ اوہنوں تیری چال بالکل نہیں پسند، گھوڑیاں نوں خچراں والی چال نہیں پسند ہوندی۔ لو جی، موجا آ گیا۔ سناؤ موج صاحب، کی آ؟ السلام علیکم۔ وعلیکم السلام ساریاں نوں میرے ولوں۔ اچھا، السلام علیکم وی تے وعلیکم السلام وی۔ لو جی۔ پتا نا۔ ہور ٹھیک آ؟ ہاں، ماشاءاللہ۔ سارے بھائی تینوں اڈیکدے یار، موجا گواچ گیا، موجا پتا نہیں کدھر گیا۔ میں ایتھے ای ہوندا ایس ٹائم، ذرا تینوں پتا حساب کتاب تھوڑا جیہا وگڑیا پیا اپنا۔ تیرا، اچھا سن لو بھائی، پہلی گل تے عینک لگی ہوئی کہ میں دوائی لے کے آیا، اگے دوائی لین چلا سی، لے آنتی آ تے ہو جائے گا صبح تک فٹ انشاءاللہ۔ تے باقی پچھلے سال توں I think آپاں نوں 8-9 مہینے ہو گئے ولاگ شوٹ کردیاں نوں پراپرلی۔ تے 9 مہینے ہو گئے آ یا 8، موجے دا حال وگڑیا ای آ، ہلے حال ٹھیک نہیں ہویا۔ دعاواں لازمی، کمنٹاں دے وچ نا تسیں آپدی دعا کر دینی آ موجے نوں، ایہدی دعائے خیر۔ رہندا قسم۔ ہیں؟ بندہ پھسیا رہندا چھوٹیاں موٹیاں چیزاں دے وچ۔ بھراوا، جدوں بندہ ویاہیا جاندا، کہندے اودوں بندہ پھسیا رہندا۔ اوہ چیک کر ہاں، بنا ویاہے پھسیا ہویا۔ اوہ تے کہندا ہووے میں پھساں۔ پھساں۔ نہیں، نہیں، اوہ تے کہندا وی میں اوہنوں قسمت بچا رہی ہلے کہ ہلے نہ پھساں۔ ہاں۔ پر دیکھو۔ کدوں تائیں بچاؤندی آ۔ اللہ کرے وی پھسے، اللہ ایہدی سنے۔ اچھا، میں حساب لایا، موجے دا جدوں ویاہ ہو گیا نا، اس توں بعد ایہہ ہر بندے واسطے دعا کرن لگ گیا۔ ایہنوں وی ایہہ دکھ دا احساس ہووے، پر مینوں لگدا ویاہ دکھ نہیں ہیگا، ویاہ سکھ آ چودھری۔ ہاں، اوہ تے میں تیرے انتظار دے وچ آ، کس ٹائم ہوئے۔ میں ہن اسپیشل آہی دیکھن آیا ہیگا سی۔ کی؟ آہ کم شم نا، میں کہیا اللہ کرے ہن نا چھیتی چھیتی ہووے۔ گلاں کیتیاں ہیگیاں نا، سامنے آؤن والیاں، عنقریب آؤن والیاں۔ ہاں یار۔ اچھا، ایہہ بندہ، یقین منو، ایہہ بندہ آپدا بدلہ لین نوں تیار بر تیار کھڑا۔ میں تے کہیا۔ کی؟ میں تے خالہ دے سامنے بیٹھ کے کہیا سی۔ ہاں۔ کہ ایہہ چیزاں سامنے آؤنی آ تے میں اودوں دیکھنی آ، تے اودوں میں کہنا وی آ، بھاویں مینوں آپ نا ولاگ بناؤنا پوے۔ یار، ہور کوئی نہیں، ایس بہانے توں ولاگ بناؤن لگ پئے، بڑی گل آ۔ ہیں؟ یار، کی؟ یہ بھی ایک داستان ہے لمبی۔ نہیں، کی تینوں کی لگدا میں گھروں نہیں نکلنا میں؟ نہیں، نہیں، نہیں۔ اوہ جس ٹائم آئے گی ہے نا، جس ٹائم سر تے پے گی، تے اس ٹائم آٹومیٹکلی چیزاں کچھ ہونیاں ہیگیاں۔ ہاں۔ میں تینوں فون کریا کرنا آپے ای، جان بجھ کے، مینوں کم ہووے نہ ہووے۔ آ چلیے۔ تے ٹھیک آ۔ ہاں۔ تے ٹھیک۔ اس گلوں ایہہ ٹھیک نہیں ہونا۔ اس گلوں ناں نہیں ہوندی چودھری، گل سن لے میری موجا، اس گلوں ناں نہیں ہوندی۔ آ آن ریکارڈ گل کر رہے ہاں۔ ہاں۔ پہلے جیہڑے ہونے آ نا 2 مہینے، ہاں۔ اونہہ چ ہونی ہونی۔ اچھا۔ ہاں، اونہہ چ اک نواں بندہ آ رہیا نا تہاڈے نال، اٹیچ ہو رہیا ہیگا۔ ٹھیک ہے نا، اس ٹائم سچوئیشن اس طرح دی ہوندی کہ بندے نوں چیزاں دا خیال کرنا پیندا۔ بندہ تھوڑا جیہا ایویں ہمبل تے ڈیسنٹ بندا رہندا ہے نا۔ ہاں۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ بندے نوں ٹائم دینا، انڈرسٹینڈنگ، یہ وہ، you know. ہاں، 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 ہاں۔ چیزاں ہوندیاں۔ ٹھیک آ، نو ایشو۔ اللہ خیر کرے گا، ڈرا نہ مینوں۔ باقی ماشاءاللہ مبارک ہووے تینوں۔ خیر مبارک۔ گھر دی وی تے آہ جیہڑی ایمبر رانی دا۔ یار، ایہہ واقعی بہت زیادہ ضروری سی اوہدے واسطے، کیونکہ نا سردی آ گئی آ، فیر ایتھے تے بندے بیمار ہو جاندے، مال ڈنگر پشو بیمار ہو جاندے۔ ایہدے واسطے ضروری سی کہ چلو ایہہ بن گیا۔ اوہدے کہن نال کوئی وی ایہہ ہن کوئی 10 سال، 8 سال کتے نہیں جاندا۔ سکون آ۔ بنایا وی کھلا تھوڑا جیہا دوواں واسطے آ، وی رب نے جے کوئی ہور توفیق دتی تے اک چیز ہور آ جاوے۔ ایمبر دا بندہ۔ باقی اٹاں سی یار ساڈیاں نا، اٹاں نہیں سی ملدیاں پئیاں۔ ملدیاں سی تے دو، ہاں، اوہ صحیح نہیں سی ملدیاں پئیاں۔ اوہ ہن لے کے آیا، بڑے کی کہندے تگ و دو نال جدوجہد کر کے اٹ سٹائی آ، راتیں عثمانے دے کولوں سٹوائی آ ریتو۔ میں اوتھے ہی سی۔ ہاں، اوہ سٹوائی کداں تینوں پتا ہی آ۔ اوہ اچھا، چاچا جیہڑا مستری آ میرا، اوہ دتا اے اودھر اوہناں دے گھرے، تاں ریتو آئی آ۔ اچھا۔ ہاں، ایہہ ادلی بدلی ہوئی اے، ایہہ سیاست اوہناں نے کیتی۔ میں کہیا چلو کر لو بھائی فیر۔ ظاہری گل، ہر بندے نے کم تے کڈھنا۔ لیکن میں وی بولیا سی، میں کہیا جے رات 12 وجے تائیں ٹرالی آ گئی تاں ٹھیک آ، جے گل سویر تے چل گئی، چاچا سویرے ایتھے آؤگے، بھاویں مینوں پلیوں دیہاڑی دے کے بہاؤنا نہ پوے۔ نہیں، انشاءاللہ کم ہو جائے گا۔ انشاءاللہ، امید تے بڑی آ یار۔ تے ایہہ آ وی سکھ شانتی نال سارا ہو جاوے، آرام سکون دے نال، کیونکہ ایہہ کم تھوڑے جیہے ہوندے آ لمبے تے ٹائم لیندے آ، ٹھیک آ، چیک وی پواؤندے آ، سارا کجھ پواؤندے آ، جیہڑی سدھی گل آ۔ نکلنی آ۔ ٹھیک آ، ہر بندے دی نکلدی آ۔ اوہدا ریزن آ کہ گھر زندگی چ بندا اک واری۔ تے مستری وڑدا جدوں۔ تے اوہ آپ نہیں نکلدا، ہیں؟ پہلے تے بندے نے سوچیا نا کہ میری اینی چیک نکلنی آ۔ جدوں مستری نے آؤنا نا، لگنے ہیگے آ، تے چیکاں نکلنیاں اکو دفعہ۔ اللہ خیر کرے گا۔ میرے حساب نال جے رب نے کسے وی پاسے تہانوں لایا تے اوہنے تہاڈی کپیسٹی دے مطابق ہی تہانوں لایا۔ چیکاں اونیاں ہی پینیاں جنی کپیسٹی ہے۔ ٹھیک ہے، سو اس معاملے چ آپاں بہت پازیٹو آں، مسئلہ کوئی نہیں۔ اللہ کرے گا خیر انشاءاللہ۔ تے باقی جیہڑے لگنے آ اوہ تے لگنے ہی آ، رب نے دے ہی دینے کتوں نہ کتوں۔ تے الحمدللہ باقی آ جی ہو گیا وا۔ تے پا دو یار، مٹی بس آ رہ گئی تھوڑی جیہی، سائیڈاں سوڈاں تے پا کے نا، سیمیاں پٹ دے یار میرا ویر، آ کلا وی پٹ کے نا تے کر سائیڈ نوں۔ پچھلا سین تیرا ملازم دا؟ ہیں؟ اوہ سین تیرا ملازم دا؟ سارے اپنے ہی آ۔ ہیں؟ ہاں۔ آہ پچھلا وی؟ ہاں، ایہہ سین اپنے ہی آ۔ واہ۔ میں کہیا کہ جیہڑا پچھلا ملازم نہیں سی، کی نام سی اوہدا؟ وسیم۔ وسیم۔ نہیں، سارے اپنے، وسیم اپنے لے گیا سی۔ سوہنی۔ کھول دے یاسینا، تے کر لئیں بعد چ کتے نال۔ ایہہ بی بی آ۔ ہیں؟ پچھلی تے کوڑی بڑی سی جیہڑی لے کے آیا سی۔ ڈالر، ڈالر راضی بہت ہو جاندا جی، جدوں چھڈی دا نا، بہت راضی ہوندا وی مینوں جیویں آزادی مل گئی آ۔ اس لئی کہندے آزادی سب توں وڈی نعمت آ۔ اچھا، نال ہی ایہنوں آپدی خیال آ جاندا۔ یار توں کی شے آ؟ گلاں مفت دیاں، فری دیاں۔ توں سنا، میں بڑا آیا اج، مینوں نا فیل ہویا جدوں میں آ رہیا ہیگا سی نا۔ ہاں، ہاں۔ اوہ ہے نہیں ایتھے، اودوں میں کہیا پل تے سی۔ دوائی لین گیا ساں۔ ہاں، میں جس ٹائم آ کے ایتھے نا، مینوں بڑا عجیب جیہا لگا، میں کہیا آ ہی نہیں ہوندا، ٹائم ہی نہیں نکلدا، قسمے ٹائم نہیں نکلدا۔ حالانکہ کرن نوں ہے وی کچھ نہیں گا۔ ایہہ کرن نوں بہت کچھ آ۔ کردا نہیں گا؟ ہیں؟ کردا نہیں گا؟ نہیں، کردا رہندا۔ چلو، اللہ خیر کرے۔ یار بس کم کار نہیں مکدا ماؤس، میں پچھلے 2 مہینے توں سٹک آں، کدے کچھ کر لیا۔ پہلے جدوں دا آہ میں چھیڑیا نا سارا، آہ جالی لا، کھڈے بنا، آہ کر، آہ بنا، ٹھیک آ، آہ کلیاں کر سارے ڈھیر، اودوں دے چھوٹا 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 کم جیہڑا میں کرائی رکھیا پچھلے 3-4 مہینے توں، 3.5 مہینے توں، تے اوہدے وچوں ٹائم نہیں لگیا۔ 5-6 مہینے تے ہور ایداں ہی نکلنے آ۔ مینوں پتہ۔ 5-6 مہینے تے ہور اس طرح نکل جانے ہیگے آ۔ سب توں بہتا یاسین ڈردا ایمبر توں۔ ایہنوں چھڈن گھلایا میں تے ایہنوں ایہہ دسیا جدوں گھوڑی بھجے اودوں گھما دینی آ تے منٹ بعد گھما دیندا اے۔ آ لے، فیر گھما تی آ ایہنوں۔ توں بلداں والے چکر تے نہ لا یاسینا۔ پانی وی وکھا لا، پانی وکھا لا۔ پانی بول جیویں بولدا ہوندا۔ ایہہ نہیں پیے گی۔ ایداں نہیں پینا اوہنوں۔ ایداں کر۔ کر۔ کہندی میں نہیں پینا، چل آ جا۔ ایمبر آ جا۔ لے آ، لے آ، لے آ۔ ہاں۔ یا گھوڑی سست ہونی یا یاسین تیز ہونا۔ ہیں؟ یا گھوڑی سست ہونی یا یاسین تیز ہوئے گا۔ یاسین ہی تیز ہوؤگا، گھوڑی تے سست نہیں ہوندی۔ آؤن دے۔ لو جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آ جا رانی، آ جا۔ لو جی، ماشاءاللہ۔ کڈھ دے رسا۔ جو اندر ہی ویکھ لیندے جی پٹھیاں دے۔ اوئے، رک جا، رک جا اک منٹ۔ ایہدے دل تے ہتھ رکھیں، ایہدے دل تے ہتھ رکھیں۔ ہاں۔ مریا۔ ہیں، مریا ہویا۔ چل بھئی، شاباش۔ واہ ایمبر واہ۔ او کیا باتاں۔ لو جی، کڈھ لیا گیڑا۔ ڈری نہ ہن۔ بوہا بند۔ بوہا بند کرو گے منڈیو۔ کی کرتا میرے گھر نوں ایہناں نے؟ واہ واہ، ماشاءاللہ۔ لو جی۔ گھوڑی نوں جگہ تے آ گئی آں۔ ہیں؟ اوہنوں میں کتے ہور آ گئی آں۔ آہو، نہیں نہیں، ہن ویکھیں انشاءاللہ۔ اچھا، صبح اک لازمی آپاں کم کرنا ہر حال چ۔ گھیو دینا ایہنوں، صبح چوکر لے کے آؤنا۔ چوکر دے وچ نا ایہنوں گھیو دیا کرنا، ڈھڈ چھڈدی جاندی آ دیکھو۔ تے ایہہ صبح توں انشاءاللہ ایہہ کم سٹارٹ کردے آں ایہدے واسطے۔ تے باقی الحمدللہ جی اج کم جیہڑے سارے نبڑ گئے آ۔ بخار ہویا وا، ہن ایہہ آ وی دوائی لئی آ، اللہ رکھے خیر، ہو جائے گا ٹھیک۔ ایہہ آ وی کل تک امید آ وی ودھیا ہو جائے گا کم۔ تے باقی اج دے ولاگ چ دیو اجازتاں، بہت سارا پیار، بہت ساری رسپیکٹ۔ دن ہو گیا چھوٹے، سو اس کر کے پتہ نہیں لگدا ٹائم the. تے آہ منٹ مار کے ہن ہلے 4:30، 5 وجے آ تے 5، 5:15 ہوئے آ۔ تے دن گیا۔ باقی دیو اجازت، ملدے آں صبح نویں ولاگ چ۔ بہت سارا پیار، بہت ساری رسپیکٹ، رب راکھا۔